کہ سانوں انگریز نے دے دتا اے تحفہ، جیہنوں موبائل آ۔ ایہہ موبائل ساڈے کولوں کی کراندا اے تے اسیں کی کر رہے آں؟ موبائل دا پواڑا کی کی پاؤندا اے؟ اوہ میں لکھیا، انگریز دتا تحفہ گیا ہر پاسے پھیل اے۔ ہن بندے بندے جیب وچ پا لیا موبائل اے۔ توبہ میری توبہ، بنیاں ڈھیر ای بیماریاں، کیتیاں موبائلاں آ کے بہت ای خواریاں، ہن موبائل پا لئے پرساں وچ کڑیاں کواریاں۔ موبائل پا لئے پرساں وچ کڑیاں کواریاں، پئیاں مرضی دے ور لبھن کرماں دیاں ماریاں، تے فون کر کے منڈے نوں ایہہ کر لین کال اے، بندے بندے جیب وچ پا لیا موبائل۔ انگریز دا ایہہ تحفہ گیا ہر پاسے پھیل اے، ہن بندے بندے جیب وچ پا لیا رکھیا موبائل اے۔ کیتا موبائل پورا معاشرہ خراب اے۔ لوکی کہندے فائدہ اے تے بہت ای عذاب اے۔ ہن بچہ بچہ ویکھدا جے اچے اچے خواب اے۔ کن نال فون اے تے ہتھ وچ کتاب اے۔ ہن جیہدے کول فون نہیں، اوہنوں کہندے نیں جاہل اے۔ بندے بندے جیب وچ رکھیا ای موبائل اے۔ انگریز دا ایہہ تحفہ گیا ہر پاسے پھیل اے۔ بندے بندے جیب وچ پا لیا موبائل اے۔ ادھی مخلوق ساڈے ملک دی نشے تے لگ گئے نیں بچے۔ ادھی مخلوق نشے اتے لگ گئی اے تے موبائل والی سختی ایہہ سانوں نویں اتوں پئی اے۔ واہ۔ فیر ددھ ویچ چھڑیا۔ دیہاتی زندگی دے وچ اساں ایہنوں کیویں پورا کرنے آں؟ ادھی مخلوق نشے اتے لگ گئی اے، موبائل والی سختی ایہہ سانوں نویں اتوں پئی اے۔ ددھ ویچ چھڑیا، نہ گھر ددھ تے نہ دہی اے۔ وج گئے نیں 12، نونہہ اجے ستی پئی۔ وج گئے نیں 12، نونہہ اجے ستی پئی اے۔ دھکے نال مہنگائی والی پا لئی گل گیل اے۔ ہن بندے بندے جیب وچ پا لیا موبائل اے۔ انگریز دا ایہہ تحفہ گیا ہر پاسے پھیل اے۔ بندے بندے جیب وچ پا لیا موبائل اے۔ دوستو، بات ایہہ ہے کہ ہر چیز دے دو پہلو ہوندے نیں۔ اگر اچھا پہلو اپناواں گے تے فیر فائدے مند چیزاں نیں، ایہہ غلط اپناواں گے تے نقصان دہ نیں۔